السلام علیکم، سارے دوستاں نوں احمد رضا دا سلام۔ دوستو، ایس ٹائم اسی ہاں شاہ عنایت صاحب دے دربار تے۔ شاہ عنایت قادری صاحب مشہور ہن حضرت بلھے شاہ دے مرشد پاک دے ہون دی وجہ توں۔ اک اپنا اوہناں دا بڑا معتبر حوالہ ہے، اوہ اسی تہاڈے نال ڈسکس کرنا ہے۔ لیکن ایس ٹائم اسی دربار شریف دے اندر ہاں اور ساڈی کوشش ہے کہ تہانوں اسی ایہہ دربار دکھائیے اور باقی تعظیم دی وجہ توں باقی جیہڑی گل بات ہے اوہ اسی باہر جا کے کرنے آں۔ ایہہ کجھ اردو لکھت دے وچ آپ دی زندگی بارے لکھیا ہویا ہے۔ اور لکھیا جاندا ہے کہ 1056 دے وچ آپ قصور دے وچ پیدا ہوئے سن۔ سو اک پورا قصوری سلسلہ جیہڑا ہے اوہ ایتھوں شروع ہوندا ہے۔ اور دسیا ایہہ وی جاندا ہے کہ ایہہ جتھے آپ دا دربار مبارک ہے، ایہی اوہ جگہ ہے جتھے آپ واہی بیجی کردے سن۔ اس ٹائم لاہور چونکہ اس حد تک پھیلیا ہویا نہیں سی، سو ایہہ لاہور دے مضافات دے وچ ایریا شامل ہوندا سی۔ ایتھے ہی سرکار بلھے شاہ اوہناں دناں دے وچ پانڈوکی ہوندے سی۔ پانڈوکی جس اسی جگہ تے کھڑے ہاں، جتھے شاہ عنایت صاحب دا دربار شریف ہے، اس توں کوئی ڈکھر والی سائیڈ تے ایتھوں کوئی 20 توں 25 کلومیٹر دور سانوں پے جاندا ہے، یا کہ 20-25 میل کر لو تسی، 25-30 کلومیٹر ہوئے گا۔ اور اوتھوں سرکار آندے سی آپ دے کول حاضری بھرن دے وچ۔ اور ظاہری گل ہے، مرشداں دے نال پیار انتہا دا ہوندا ہے، لیکن آپ نوں عجیب نوعیت دا پیار سی اپنے مرشد دے نال۔ آپ ہر رنگ دے وچ اپنے مرشد پاک نوں ویکھدے نیں اور جگہ جگہ جتھے آپ دی کافی ہن، اوتھے سانوں ایہہ سنن نوں ملدا ہے، پڑھن نوں ملدا ہے کہ مرشد مینوں پار لنگھایا۔ اور دوسرا، چونکہ شاہ عنایت قادری صاحب ایہہ ذات دے ارائیں سن اور اک بڑا وڈا میسج ہے جو بلھے شاہ نے دتا سی اپنے مرشد راہیں کہ اوہناں نے ذات پات دی قید نوں توڑیا سی، جو اک اس توں پہلے چلا آندا سی کہ باقی جیہڑیاں ذاتاں سی اوہناں نوں ایہہ کوئی اس حد تک احترام نہیں ملدا سی، صرف سادات نوں احترام ملدا سی۔ سو بلھے شاہ نے آ کے دسیا کہ نہیں، سارے انسان معتبر ہن اور مرشد ارائیاں وچوں وی ہو سکدے ہن، کسے وی ذات دے وچوں ہو سکدے ہن، سادات دے وچوں وی ہو سکدے ہن۔ سو آپ تے ایہہ وی لکھدے ہن کہ جیہڑا مینوں سید آکھے دوزخ ملن سزائیں، تے جیہڑا سانوں ارائیں آکھے بہشتی پینگھاں پائیں۔ مطلب اس طرح اپنے مرشد دی بڑائی بیان کردے ہن اور جگہ جگہ تے کہندے ہن کہ مینوں میرے مرشد ہی پار لنگھایا ہے۔ سو اوہناں دا اپنے مرشد دے نال پیار اوہ اک وکھ وکھ قسم دا سی، جیویں اک ساڈے اک روایتی قسم دا پیر تے مریدی دا اک رشتہ ہوندا ہے، اوہ بالکل ہرگز نہیں سی۔ ایہہ دربار شریف دے نال ہی، سجے پاسے دربار شریف دے، اگر ایہہ اسی دیکھدے ہاں تے کجھ ہور ایتھے سانوں مزار وی ملدے نیں۔ اور ایہہ مزار شاہ عنایت قادری دے خلیفیاں دے اور آپ دی اولاد دے ہن۔ ایہہ جیہڑیاں میں تہانوں قبراں دکھا رہیا ہاں۔ اور تسی پڑھ سکدے ہو، اگر تسی اردو لکھت پڑھ سکدے ہو تے ایہہ اوہ لکھیا ہویا ہے، کجھ فارسی دے اپر شعر وی لکھے ہوئے نیں اور اردو شاہ مکھی جیہڑا جاندا ہے اوہ ایہناں نوں پڑھ سکدا ہے۔